چیئرمین صاحب، اوہناں ولوں میرے واسطے بطور اناؤنسر حوصلہ افزائی اور سٹیج تے بیٹھے ہوئے سارے مہماناں دا بہت بہت شکریہ۔ حاجی محمد اسلم اووڈ صاحب، جناب محمد افضل SDO صاحب، بہت بہت شکریہ، ویلکم۔ لو جی، ٹیماں گراؤنڈ چ پہنچ چکیاں تے ہن ہون جا رہیا جناب بہت۔ ایہہ کی گل ہوئی؟ نہ بھا جی نہ، چس نہیں آئی۔ ایہہ کم تے میں وی کر لینا۔ بس میں ذرا بیمار شمار رہنا۔ چلو بھائی جی، وسل، وسل بھائی، بھائی فرمان صاحب جناب، پاکستان آرمی کلرڈ اور ماسٹر محمد منشا صاحب جناب ساڈے اج دے اس میچ نوں سپروائز کر رہے آ۔ اج بہت تگڑا مقابلہ، چیچہ وطنی کبڈی کلب، مدثر سندھو، پاکستان سوئی گیس دا شہزادہ اور دوجے پاسے جناب میں ویکھ رہیا جناب اس ویلے گراؤنڈ وچ مستنصر چیمہ، لیاقت پور دی دھرتی دا شہزادہ اور جناب پاکستان آرمی ملک اللہ رکھا چمبل اور مظفر گڑھ دی دھرتی دا ساڈا شہزادہ ویر عاقب چانڈیا اور حیدر وگ اور 106 10R دی دھرتی دا شہزادہ علی باجوہ تے علی۔ اور دوجے پاسے نال نال ویکھ رہیا اس ویلے گراؤنڈ دے وچ عرفان ماٹھا وی پہنچیا ہویا اور علی بلال جوڑا وی پہنچیا ہویا جی، چیچہ وطنی دی دھرتی توں۔ اج بہت تگڑے جپھے پینے آ اور بہت تگڑیاں کوڈیاں پینیاں بھاجی۔ کہ پیندیاں کبڈیاں نے چڑھ چڑھ کے، تے ویکھدا زمانہ سارا کھڑ کھڑ کے۔ اج سانھاں دے پڑاں دے وچ بھیڑ ہونے آ، تے شیراں نے پہاڑاں نال متھے لاؤنے آ۔ ددھ مکھناں نال پالی جوانی، تے چنگ چنگ کے مجھاں بوریاں۔ آ گئی پٹ دے وچ جان مترو، جیہڑا جتوگا کبڈی دا میدان مترو۔ بھائی، کی کری جا رہیا؟ بھاجی میچ شروع کرو۔ ویلکم جناب بھائی وقاص ششیر کھڈوا صاحب، 113 10R دی دھرتی توں ساڈے شہزادے ویر۔ اور انشاءاللہ اور ساڈے آؤن والے اگلے مکھ مہمان جناب شیخ عارف صاحب جہانیاں منڈی دی دھرتی توں، اوہناں نوں ویلکم کردے آں جناب، بہت بہت شکریہ شیخ محمد عارف صاحب جہانیاں توں۔ اور سٹیج تے بیٹھے ہوئے ساڈے معزز مہمان جناب حاجی عطاء الرحمن صاحب چیئرمین اور اوہناں دے ہمراہ جناب حاجی محمد عبداللہ صاحب چیئرمین، حاجی محمد اسلم اووڈ، محمد اسلم صاحب SDO اور ماسٹر فقیر محمد صاحب اور باؤ شاہد مغل، باؤ ٹائر ہاؤس پل 14 والے، اوہناں نوں ویلکم کردے آں۔ جی آیاں نوں جناب، اج اس کھیڈ کبڈی میلے دے اندر جناب دا نگھا سواگت۔ بھاجی میچ شروع کرا لو، دن ڈب چلیا، ساڈے کول لائٹاں دا انتظام کوئی نہیں بھاجی۔ آہ ویکھ، ایتھے بڑھنا ہے۔ ایہنوں ایدھر نوں کراں گے۔ بس ٹھیک۔ تار لا لو، تار لا لو یار، اس طرح نہیں پتا ہونا، تار والا مائک لا لو۔ میں بہت بہت شکریہ جناب، ساڈے معزز مہمان شیخ عارف صاحب جہانیاں منڈی دی دھرتی توں تشریف لے کے آئے جناب، ویلکم، جی آیاں نوں۔ اج دے اس کھیڈ کبڈی میلے دے اندر جناب دا نگھا سواگت۔ اور جناب بھائی محمد جاوید صاحب، اوہناں نوں ویلکم کردے آں، جی آیاں نوں۔ لو جی، ادھروں فیر لائن اپ، جاف لائن کھڑی کر دیو بھاجی۔ دوناں پاسیوں بھاجی اج سانھاں دے بھیڑ ہونے آ۔ اک پاسے اگر مدثر سندھو آ تے دوجے پاسے مستنصر چیمہ وی آیا ہویا۔ اور ادھروں جناب بلال جوڑا وی آیا ہویا۔ تے ادھروں کہندے نال ماٹھا جٹ وی آ۔ بھاجی تار والا ہی کر لو۔ چس بڑی آؤنی۔ ہیلو۔ بس ٹھیک ہو گیا، ٹھیک ہو، بڑھیا۔ Hello, hello. چلو جی، پہلی کبڈی ویکھنے آں بھئی آپاں کیہڑے پاسوں پیندی اے۔ چیچہ وطنی دی دھرتی ولوں نوجوان اس ویلے ریڈ واسطے بالکل تیار بر تیار کہ ہتھ جوڑ متھا ٹیک پہلی ریڈ پائی ہوئے، جپھا پیندا ویکھ تاڑی لوکاں نے وجائی ہوئے۔ پہلا انک زور جدوں آن ہندیاں وچ کھڑدا، فیر دل گبھرو دا اڈ جو اڈ جو کردا، فیر دل گبھرو دا اڈ جو اڈ جو کردا۔ لو جی، پہلا انک جوڑ لیا چیچہ وطنی دی دھرتی واسطے۔ چل بئی حیدر وگ کہ عرفان ماکھا، تنے ہی پا لو بھاجی۔ چل بئی عرفان ماکھا، ماکھا جٹ، 110 پینار دی دھرتی میرے ویرو۔ امین جٹ والے دی دھرتی، انگل کھڑی جٹ دی تے نمبر ہو گیا ماکھے جٹ دا۔ بھائی عبدالقیوم باجوہ صاحب، بہت بہت شکریہ محبتاں دا، تہاڈی عظمت نوں سلام بھاجی۔ بہت تگڑا میچ، ہر تقریباً کوئی 3-4 مہینے بعد ماشاءاللہ تگڑا میچ کروا دیندے آ۔ اک واری بھائی قیوم واسطے تاڑیاں بندیاں یار۔ کلے بندے نے سارا انتظام کیتا، پلیئر سدے، گراؤنڈ بنایا اور جنہاں دوستاں نے نال تعاون کیتا، اوہناں دے محبتاں دا شکریہ اور سارے مکھ مہماناں دا وی شکریہ۔ لو بھائی علی، ایسے دھرتی دا نوجوان اگے ودھ کے ڈکن دی کوشش کردا، پر نمبر دا وادھا کر گیا نوجوان اپنی ٹیم واسطے۔ لو فیر بھائی ملک اللہ رکھا چانبل مار پٹا تے تھاپی، بولدا ہے دھاوا۔ اللہ رکھا چانبل، اگلے پاسے چار جاپھی، اودھروں لگیا بلال جوڑا۔ اے بلے بلے ہوندی ہوئی بھاجی، کھچ پٹن دی کوشش کیتی آ۔ ریفری فرمان جٹ صاحب چیک کردے ہوئے، بلے بلے بلے، گودی چک لے سکھالیا یارا، پیر کھالے بھکھلے نیں، نمبر جاپھی دا۔ بھاجی ایتھے تاڑی بندی اے۔ اچھا، گل فیر اوہی آ بھئی مولوی ایہناں نوں کہنا پیندا، کہو سبحان اللہ۔ جی جاپھی ایدھر آ، جاپھی ایدھر، چودھری حاجی داؤد رحمان صاحب والا۔ ایہہ ساڈے ایم پی اے جناب، ساڈے جہانیاں دا فخر، ساڈے جہانیاں دی شان، جنہاں نے جہانیاں دے وچ ریکارڈ ترقیاتی کم کروائے آ۔ اور اس گل وچ کوئی شک نہیں کہ ایہہ جیہڑا تسی ویکھ رہے ہو ایس وقت جناب جہانیاں فلڈ لائٹ جیہڑا ساڈا سٹیڈیم ہویا، 2 تاریخ نوں اوہدا وی افتتاح ہون جا رہیا۔ ایہہ وی ایہناں دیاں محبتاں دا شکریہ جناب ادا کرنے آں کہ جہانیاں واسطے اک بہت بڑا تحفہ ایہناں نے دتا کہ جہانیاں سٹیڈیم جناب ایس طرح فلڈ لائٹ میچ ہویا کرن گے ایتھے۔ ہاں جی، سدھے ہو۔ ہاں جی، استاد دی گل بن گئی بھاجی۔ اور جناب چودھری منظور حسین صاحب، کیا بات ہے جی، ویلکم جی جناب چودھری منظور حسین ساڈے اج دے اگلے معزز مہمان، اور جناب حاجی عطاء الرحمان، حاجی محمد عبداللہ صاحب، شیخ عارف صاحب، بہت بہت شکریہ، ویلکم جی آیاں۔ چل وی حیدر وگ، مدثر سندھو تے حیدر وگ، مدثر سندھو، اک پاسے جوانی تے اک پاسے تجربہ۔ اوکے، آہا، کیا بات ہے جی، اے حیدر جی، اے حیدر۔ اشرف نوں کہہ ایدھرلے پاسے آ۔ بھائی اشرف نوں کہہ کے بھئی ایدھرلے پاسے آ جا۔ لو جی نوجوان اک واری فیر اپنے ورد پاؤندا کبڈی چیچہ وطنی دی دھرتی ولوں۔ چیچہ وطنی دی دھرتی ولوں نوجوان اس ویلے دے اپر اگلے پاسے چار جاپھی، اک کنی تے عاقب چانڈیا، اک کنی تے علی باجوہ۔ ایدھر ویکھاں گے گل میدان چ کی بندی اے۔ وچ کھلوتا مستنصر چیمہ۔ لو جی چیمے دا ہویا ٹاکرا، لیاقت پور دی دھرتی دا ببر شیر موہرے ہو کے ٹکر دی کردا کوشش، گتھم گتھا ہو گئے دوویں، وج گیا للکارا۔ اوہ ہن تاں نمبر اوہ نہیں کھڑدا جیہڑا ہووے جان وچ بھارا۔ بھاجی نمبر جاپھی دا۔ ایدھر آ چیمہ صاحب، ایدھر آؤ سٹیج تے، ایدھر حاجی صاحب کول آؤ۔ چل بئی سکھا ڈوگر۔ 2 نمبر توں لگیا بلال جوڑا، آئے ہوئے سکھا، سکھا۔ جی ہاں سکھا۔ لو جی بھاجی اپنے ورد فیر اک واری نوجوان پاؤندا ہویا کبڈی چیچہ وطنی دی دھرتی توں۔ اور اک واری فیر جناب محبتاں دا شکریہ ادا کردے آں بھائی عبدالقیوم باجوہ صاحب۔ ایدھر ویکھ عاقب چانڈیا۔ ہائے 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 ہائے۔ کہندا تھوڑے نیں جو پالن والے ہوندے نیں، بہتے رکھ تے بالن والے ہوندے نیں۔ اوہ ڈگن دا تے مزہ وی اوتھے ای آؤندا اے جتھے کول سنبھالن والے ہوندے نیں۔ ماکھا جٹ تے مدثر سندھو، ماکھا جٹ تے سندھو۔ نمبر ماکھے جٹ دا۔ پچھے آ جا یار۔ چلو بھاجی، چلو بھاجی، چلو۔ لو جی بھاجی، چیچہ وطنی دھرتی تے نوجوان اک واری فیر اپنے بارے دے پاؤندا ہویا کبڈی اور بہت تگڑا مقابلہ چیچہ وطنی اور 106 ٹرنر دیاں ٹیماں وچکار۔ اور بھائی عبدالقیوم باجوہ صاحب دیاں محبتاں دا شکریہ۔ ایدھر ویکھ، چیمہ جٹ لگیا ای۔ اوئے ہوئے ہوئے۔ او بھاجی تاڑیاں وی ماری دیاں نیں۔ ہائے، ایہہ کوڈی کھیڈ ایسی آ۔ ملک اللہ رکھا چمبل کہ منڈا اگ دی لاٹ وانگ مترے پاؤندا جد ریڈ مترو، جاندا جاپھیاں نوں انج کٹ ماردا، تکھا جے بلیڈ مترو، تے بنا پیتیاں سرور جاوے چڑھدا، کبڈی اسی کھیڈ مترو۔ او بنا پیتیاں سرور جاوے چڑھدا، کبڈی اسی کھیڈ مترو۔ ایہہ بغیر پین توں نشہ چڑھاؤن والی کھیڈ اے بھا جی۔ میں کہندا انج مست ہو کے ویکھدے آں نا، آسے پاسے دا تے ہوش ای کوئی نئیں سانوں۔ چل بئی علی باجوہ، علی باجوہ مورھے ڈکن دی کوشش کردا، کھچ پٹن دی کوشش پر، اے تاڑی مارے اک واری زور، آئے لگ گئے زور۔ کہ ڈولا ہتھ نئیں آؤندا ماں دے مکھنی کھانے دا، او چنڈیا ہویا لگ جا کسے توں سیانے دا۔ ایتھے گل نئیں لاگو ہوندی گورے کالے تے، او پت بگانا لے جاندا ای کھچ کے پالے تے۔ ایدھر ویکھ جوڑ پے گیا علی بلال جوڑ تے حیدر ویکھ، آ جیوے حیدر۔ چل وی سوہنیا۔ اگلے پاسے بھا جی اک کنی تے چیمہ جٹ، اک کنی تے عاقب چانڈیہ، وچ کھڑا مستنصر چیمہ۔ اوہ بلیک اینڈ وائٹ میچ ہو رہیا بھا جی۔ چل وی سکھا ڈوگر، ڈیرے والے دی دھرتی، منڈا ڈوگراں دا آ گیا ریڈ دے اتے۔ چل وی سوہنیا، کنی تے ماریا ٹچ، مورھے ہو کے ڈکن دی کردا کوشش، بلے بلے ہوندی ہوئی، زور لگدے ہوئے، او نمبر ریڈر دا، نمبر سکھے ڈوگر دا، نمبر قیوم باجوہ کبڈی کلب دا۔ بہت بہت شکریہ جی بھائی قیوم باجوہ صاحب، ماسٹر منشا صاحب، چوہدری فرمان جٹ صاحب، بہت بہت شکریہ۔ باؤ شاہد مغل اور جناب بھائی وقاص رشید کمبوہ صاحب، ویلکم، جی آیاں نوں۔ اور اج دا ساڈا مقابلہ جناب کبڈی جاگ پنجابیاں دی انٹرنیشنل پیج ساڈے جناب پوری دنیا دے وچ میچ لائیو دکھاؤندے آ۔ بھائی وقاص مغل صاحب، اوہناں دے بہت بہت شکریہ کہ اج میچ ساڈا جناب لائیو چلا رہے آ۔ اور سٹیج تے ساڈے معزز مہمان جناب حاجی عطاء الرحمان صاحب، فخر جہانیاں نگران جناب حاجی محمد عبداللہ صاحب اور شیخ محمد عارف صاحب، چوہدری منظور صاحب اور جناب حاجی محمد اسلم اوڈ صاحب اور ہمراہ جناب ماسٹر فقیر محمد صاحب اور جناب محمد افضل ایس ڈی او صاحب، ویلکم، بہت بہت شکریہ محبتاں دا۔ چل وی ماکھا جٹ۔ آئی نا کہ توں لنگھ جا ساڈی خیر۔ چل وی سوہنیا۔ مستنصر چیمہ، عاقب چانڈیہ، ویکھاں گے کیہڑا گبھرو ڈک پاؤ گا ایہنوں۔ بلے بلے ہوندی، مستنصر چیمہ دو نمبر توں لگے بھا جی۔ تاڑی مارو ذرا اک واری، تاڑی مارو اک واری۔ ہائے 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 ہائے۔ مستنصر چیمہ، لیاقت پور دی دھرتی، کہ نسنا جان چھڑا گیا بڑا اوکھا۔ تے نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کیویں بڑے رکھی مجال اس دی۔ جس لکڑ تے مٹی دا تیل پے جے، اس رکھ نوں کدے نئیں ہوش آؤندی۔ جس رکھ تے امر ویل پے جے، تے نکل جا خرمستیاں سب اشرف، تے نک اونٹھ دے جدوں نکیل پے جے، نک اونٹھ دے جدوں نکیل پے جے۔ ادھر ویکھ مدثر سدھو۔ ملک اللہ رکھا چابل، پاکستان آرمی، آرمی تے سوئی گیس، آرمی تے سوئی گیس۔ ہائے، بلے، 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 بلے۔ اٹھ مریدا ستیا تیری داڑھی آیا بھور۔ او تیرا اگا آ گیا نیڑا، تیرا پچھا ہو گیا دور، تیرا پچھا ہو گیا دور۔ چل وی سوہنیا پا کبڈی، ادھروں عاقب چانڈیہ۔ پر نمبر ریڈر دا۔ بہت بہت شکریہ جناب حاجی محمد اسلم اوڈ صاحب ولوں میرے واسطے بطور اناؤنسر حوصلہ افزائی 1000 روپیہ۔ او تاڑیاں ماریا کرو یار جدوں میرے واسطے ہوندے آ۔ آہو۔ مینوں پہلوں پتا ہوندا تے میں فیر، آہو۔ سکھا، سکھا ڈوگر۔ اچھا چلو فیر اگلی واری سہی، اگلی واری سمجھا لاں گے بھا جی۔ نہیں جی، کھیڈ دے وچ فیر جوش نہ ہووے تاں مزہ نہیں آؤندا۔ اذان دا وقت۔ ایہنوں کہندے پانی روڑھ گئی جھانجھراں والی تے کینٹھیاں والا تلک گیا۔ ادھر ویکھو۔ ہاں، ایتھوں پھڑ کے اگے پچھے کری جا۔ بھائی اشرف، پچھے آیو یار۔ میں بند کر کے پچھے آیا، میں بہہ ہی جانا۔ میں بہہ ہی جانا۔ اتے ہی آ۔ کون ہے؟ آہ کالا جیہا جیہڑا۔ ہاں، اوہدے نوں لائیں ایہدے نال۔ کیمرہ۔ ہیلو، ہیلو۔ لائن اپ جی، 2 منٹ لائن اپ۔ معزز مہمان کھلاڑیاں نال تعارف واسطے گراؤنڈ دے وچ تشریف لے کے آئے نیں ساڈے اج دے معزز مہمان جناب حاجی عطاء الرحمان صاحب خبر جہانیاں اور اوہناں دے ہمراہ جناب حاجی محمد عبداللہ صاحب، چیئرمین 106 ٹین آر، شیخ محمد عارف صاحب، حاجی محمد اسلم اوڈ صاحب اور اوہناں دے ہمراہ جناب محمد حسن چنڈیہ صاحب اور ماسٹر فقیر محمد صاحب، بہت بہت شکریہ اپنیاں محبتاں دا۔ چوہدری منظور حسین صاحب، اوہناں نوں ویلکم کردے جی آیاں نوں۔ کھلاڑیاں دے نال تعارفی نشست، فیر اس دے بعد انشاءاللہ دوجا ہاف شروع ہوئے گا جی اج دے سٹیٹ کبڈی میلے دا۔ بہت بہت شکریہ محبتاں دا بھائی عبدالقیوم باجوہ صاحب، جنہاں نے اس میچ دا انتظام کیتا اور ایڈا جناب سوہنا گراؤنڈ بنایا، سوہنا انتظام کیتا اور سوہنے پلیئر ماشاءاللہ ساڈے پنجاب دی دھرتی دے۔ پاکستان آرمی، پاکستان واپڈا، سوئی گیس اور ساڈے نیشنل اور انٹرنیشنل پلیئر مدثر سندھو، ساڈا انٹرنیشنل کبڈی پلیئر، ایس ویلے گراؤنڈ دے وچ اج ٹیم لے کے پجیا۔ اسی ویلکم کردے آں جی، بہت بہت شکریہ۔ بھا جی، ذرا میرے تک سکور بنا دیو، کنے کو ہو گئے آ؟ سکور بنا دیو ذرا میرے تک۔ مزمل دا وی آ گیا۔ اوہ میں اگے کیتا۔ اگے تقریباً 3-4 منٹ میں اگے پورا، ہاں۔ اوہ پہلے کر۔ شکیلے تے، شکیلا وی تے اپنا مزمل بوٹے دے میں تقریباً کوئی 5 منٹ لائے نیں اس کم تے۔ ہاں۔ بھا جی، 106 رن اور 14 پوائنٹ تے چیچہ وطنی 12 پوائنٹ۔ او تاڑی بندی آ۔ بہت بہت شکریہ جی، واسطے کی محمد صاحب میرے واسطے 500 روپیہ بطور مانسر حوصلہ افزائی، بہت بہت شکریہ محبتاں دا۔ ٹائم تھوڑا بھا جی، ٹائم بچاؤ۔ آخری ریڈ کیہدی سی؟ چلو جی۔ چل وے حیدر وگ۔ کہ نال بگانے پھرنا بندہ ہووے دلیر جیہا، کوڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ اج ببر شیر دا جگرا رکھدا ہویا نوجوان۔ اگلے پاسے چار جاپھی، مدثر سندھو نال ہویا ٹاکرا، حیدر وگ۔ اک پاسے جوانی تے اک پاسے تجربہ۔ ہائے او تیریاں کٹاں۔ ایہہ بھا جی ساڈی کلٹس گڈی۔ ہاں، گرپ بڑی اے۔ چل وی سوہنیا، چیچہ وطنی ولوں نوجوان سامنے والے تے پاؤندا ہویا کبڈی۔ اگلے پاسے چار جاپھی، اک کنی تے علی، دوجی کنی تے عاقب چانڈیا۔ عاقب چانڈیا، مظفرگڑھ دی دھرتی دا شہزادہ، پورے ہو کے ڈکن دی کوشش کردا۔ دھکے وجدے ہوئے، زور لگدے ہوئے، دھوڑاں دھفے وجدے ہوئے، سمیں بیتدا ہویا، پر نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا چیچہ وطنی دا۔ اور بہت بہت شکریہ ماتا والا بھائی عبدالقیوم باجوہ صاحب، جنہاں دیاں محبتاں ہمیشہ ہی چھ چک دی کبڈی واسطے بڑا پیار ورتیا ایہناں نے، بڑا مان دتا اے۔ اور ہر تقریباً 3-4 مہینے بعد بڑا سوہنا میچ کراؤندے آ اور ایہناں دے نال بھرپور تعاون کردے نیں ساڈے جہانیاں دے شہزادے، صوبائی اسمبلی دا شہزادہ ساڈا حاجی عطاء الرحمن صاحب اور اوہناں دے ہمراہ حاجی محمد عبداللہ صاحب، چیئرمین 106 ٹین آر، اور جناب ماسٹر فقیر محمد صاحب، حاجی محمد اسلم اوڑ صاحب، شیخ عالم صاحب، چوہدری منظور حسین صاحب اور جناب محمد افضل صاحب، بہت بہت شکریہ محبتاں دا۔ اودھر ویکھ، اک واری فیر پے گئے جوڑ۔ میں آکھاں جٹ جی، آ آکھیا۔ چل وے سوہنیا، عاقب چانڈیا۔ بلے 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 بلے، نمبر ریڈر دا بھا جی۔ بھا جی، مٹھی مٹھی تاڑی ماری رکھی۔ نہیں ہے سو حوصلہ افزائی ہوندی رہنی۔ چل وے سکھا ڈوگر۔ کہ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے، اتوں ہنڈ تے جندڑی نال ویکھے۔ اک دن سی ہجر دا سال ورگا، اسی دن وی سالاں دے سال ویکھے۔ اسی ویکھیا خون دا رنگ چٹا، اسی کپاہواں دے پھل لال ویکھے۔ اسی نچے آں جگ دے سکھ پاروں، سد بلے نوں ساڈی دھمال ویکھے۔ اس جھلے نمانے نوں روک دلا، ایہنوں آکھ سویلے دی چال ویکھے، ایہنوں آکھ سویلے دی چال ویکھے۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ کوشش تاں پوری کیتی۔ چل وے ملک اللہ رکھا چمبل، کہ اللہ رکھے دیاں ریڈاں لوکی ویکھن اڈیاں چک کے، نالے اڈدے پنچھی ویکھن وچ ہوا دے رک کے۔ وانگ میزائل دے اندر رکھا، وانگ طوفان دے ڈر ڈردا۔ ایہدا راہ ہن کیہڑا ڈکو، کیہڑا ای پتر ماں دا؟ ایہدا راہ کیہڑا ڈکو، کیہڑا ای پتر ماں دا؟ ادھر ویکھ، نوجوان نے ڈکن دی پوری کوشش کیتی، پر ادھروں وی پاکستان آرمی دا تجربہ نوجوان کول۔ اور ساڈے اج دے ریفری جناب بھائی فرمان جٹ صاحب، پاکستان آرمی، اور دوجے پاسے ماسٹر محمد منشا صاحب۔ فاروق جٹ، فاروق جٹ، فاروق جٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جلدی جلدی گھمایا کر۔ ہلکی چوٹ محسوس کر رہے ہیں۔ جلدی جلدی گھمایا۔ چل وے حیدر ورک۔ کہ دولت گئی تاں کجھ نہیں ہوندا، من سمجھا لو گے۔ او صحت گئی تاں دسو کتھوں نوٹ کما لو گے۔ او ڈنڈ بیٹھکاں مار تیری کی مجبوری اے، باقی دے کم بعد چ، پہلاں صحت ضروری اے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ او بھاجی کتھے کلٹس گڈی، کتھے والوو ٹرالا۔ ایدھر آ حیدر، ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ جا، بڑے تگڑیاں ریڈاں پائیاں توں۔ بھاجی، اودھر وی وڈا تجربہ، انٹرنیشنل کبڈی پلیئر ہے مدثر سندھو ساڈا، پاکستان سوئی گیس دا شہزادہ۔ اور جناب، اک واری میں فیر دسدا چلاں کہ ساڈا ایہہ میچ جیہڑا کبڈی جان پنجابیاں دی پیج تے لائیو چل رہیا ہے، یوٹیوب چینل، فیس بک پیج کبڈی جان پنجابیاں دی۔ بھائی وقاص مغل صاحب اور ساڈے دوست شہزادے وی عامر شہزاد لک صاحب پیج ایڈمن۔ اور ساڈے معزز مہمان جناب حاجی محمد عبداللہ صاحب چیئرمین، حاجی عطا الرحمان صاحب ایم پی اے، اور انشاءاللہ نیکسٹ وی ایم پی اے۔ حاجی عطا الرحمان صاحب نے جناب 50,000 روپیہ اس میچ دی حوصلہ افزائی واسطے، تاڑی مار دیو اک واری۔ حاجی محمد عبداللہ صاحب ولوں 20,000 روپیہ اور شیخ عارف صاحب ولوں وی 20,000 روپیہ، منظور صاحب ولوں وی 20,000 روپیہ۔ بہت بہت شکریہ جناب محبتاں دا۔ اور حاجی اسلم اوڑ صاحب ولوں جناب 30,000 روپیہ۔ کیا بات ہے جی، حاجی صاحب محبتاں دا شکریہ کہ تسی ساڈے ویر بھائی عبدالقیوم باجوہ صاحب دے نال تعاون کیتا، اوہدی حوصلہ افزائی کیتی ہے۔ ایڈا وڈا میچ اور ایڈا سوہنا گراؤنڈ بنایا، سوہنا انتظام کیتا اور سوہنے پلیئر سدائے آ۔ اج ساڈے نال ماکھا جٹ کہ پھڑکدے ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، تے جٹ دیاں ریڈاں دلو جاندیاں نہیں جھلیاں۔ جٹ دیاں ریڈاں دلو جاندیاں نہیں جھلیاں۔ ماکھا جٹ نمبر دا وادھا کر گیا، اجے تک نان سٹاپ گڈی ہے۔ چل بئی سوہنیا، اودھر ویکھ نوجوان اس ویلے اپنے وارے تے پاؤندا ہویا کبڈی۔ علی باجوہ، ایسے دھرتی دا جٹ۔ میں ہٹو نا یار، کیا کرتے ہو؟ Don't touch me, I hate you. چل وی ملک اللہ رکھا چمبل کہ چیردا ہواواں لنگھے غور نال تکنا، ایہدی اج کھیڈ ذرا غور نال تکنا۔ پنچھی کھلوندے اسی کھیڈ کردا، اللہ رکھا چمبل جدوں ریڈ کردا، ملک اللہ رکھا جدوں ریڈ کردا۔ اک واری فیر جناب سارے آئے سجناں متراں بیلیاں نوں جی آیاں نوں، بھائی وقاص رشید کمبوہ صاحب، استاد مشوق جٹ، ماسٹر محمد منشا صاحب، فرمان جٹ اور بھائی شاہد مغل صاحب اور بھائی عبدالرزاق متو صاحب، بہت بہت شکریہ جناب ساڈے۔ اور جھارا پہلوان جی، افتخار جھارا، جیہڑا کہ کافی عرصے توں تہانوں پتہ کہ لت دا فریکچر ہویا، اج کل گراؤنڈاں چوں باہر ہے۔ دعا کرنے کہ اللہ پاک ویر نوں جلد صحت یابی عطا فرمائے اور فیر ساڈے گراؤنڈاں دی رونق بنے۔ افتخار جھارا، اوہناں نوں ویلکم کردے ہاں۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ علی۔ چل وی سکھا ڈوگر، عینکی پت پنجاب دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، تے ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ اے، ایہہ جاپے وچ میدان دے، کلا وی جیویں لکھ، ایہہ جاپے وچ میدان دے، کلا وی جیویں لکھ۔ سکھا ڈوگر نمبر دا وادھا کر گیا اپنی ٹیم واسطے۔ چل بئی سوہنیا، چیچہ وطنی ولوں نوجوان اس اپنے اپنے وارے تے پاؤندا ہویا کبڈی۔ کہ چڑھ چڑھ ریڈاں پاؤندا مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت پنجاب دا تے ماں دا ای لاڑا، او جمیا ای کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے، جمیا ای کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ چل وی ماکھا، ماکھا جٹ، امین جٹ والے دی دھرتی، 110 تے نال دی دھرتی، ماکھا جٹ۔ چل وی سوہنیا، ویکھاں گے کیہڑا گبھرو ڈک پاؤندا۔ اجے تک ماکھا ڈکیا نہیں گیا۔ جوڑا لگیا بھا جی، بلال جوڑا، بلال جوڑا۔ پر نمبر ماکھے دا کہ ماری جدوں چھال لا کے زور پٹاں نال، اکھ دی چمک نال کمال جیہا ہو گیا، اکھ دی چمک نال کمال جیہا ہو گیا۔ اور جناب اک واری فیر محبت دا شکریہ ادا کردے آں جناب حاجی عطاء الرحمن صاحب MPA اور جناب حاجی محمد عبداللہ صاحب چیئرمین، شیخ محمد عارف صاحب، حاجی اسلم اور صاحب، چوہدری منظور صاحب، محمد افضل صاحب اور جناب ماسٹر فقیر محمد صاحب، بہت بہت شکریہ محبتاں دا۔ Welcome جی آیاں نوں۔ ماسٹر محمد منشا صاحب جناب ساڈے میچ دے ریفری اور دوجے پاسے جناب بھائی فرمان سندھو صاحب۔ چل وی ماکھا جٹ، ملک اللہ رکھا چامبل، پاکستان آرمی۔ ریفری دا اشارہ بھا جی، نمبر جٹ۔ ریفری دا فیصلہ اٹل ہووے گا، نمبر اوسے دا اشارہ جیہدے ول ہووے گا، نمبر اوسے دا اشارہ جیہدے ول ہووے گا۔ بھا جی نمبر جاف لائن دے کھاتے، ماسٹر محمد منشا صاحب دا اشارہ۔ چل وی سوہنیا۔ نوجوان سب بارے پاؤندا ہویا کبڈی، اک کنڈ ماکھا چانڈیا، اک کنڈ فروز جٹ، وچ کھڑا اے مستنصر چیمہ۔ دیکھاں گے گل میدان چ کی بندی اے، کیہڑا گبھرو ڈک پاؤ گا۔ مستنصر چیمہ، مستنصر چیمہ مورھے ہو کے ڈکن دی کردا کوشش۔ دھون تے دھری گڈ ورگی بانہہ، کر لیا اکٹھا، بھر لیا لک، کہ لک دوالے باہواں، تے اوکھیاں ہو گئیاں راہواں۔ چیمے ادھر آ سٹیج تے، چیمے ادھر سٹیج تے آ جا، حاجی صاحب کول آ جا، ادھر آ جا، تے لمے روڈ چلنے، حاجی صاحب ولوں آ جا۔ ادھر ویکھ، ہاں، ادھر ویکھ، ہائے، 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 ہائے۔ او جی اوئے، کہندا بھاویں سینے لگ، بھاویں پیریں ڈگ، او نمبر نہیں دیندا حیدر وگ، پوائنٹ نہیں دیندا حیدر وگ۔ او جی او حیدر، یار حیدر واسطے اک واری تاڑی بندی اے۔ کیا بات۔ ادھر ویکھ، فروز جٹ مورھے ہو کے ڈکن دی کردا کوشش، مشوق جٹ دا صاحبزادہ، پر نمبر ویندر دا، نمبر چیچہ وطنی دا۔ بھا جی دو دو کبڈیاں، لا لا زور۔ کہ ہرا پایا تے چٹا چویا، ضد ویاہ کے چھڈی۔ پت ماواں دے پڑ وچ آ گئے، کھیڈے اج کبڈی۔ پت ماواں دے پڑ وچ آ گئے، کھیڈے اج کبڈی۔ سکھا ڈوگر، سکھا ڈوگر، ہائے ڈوگر تے سندھو، سندھو تے ڈوگر۔ آ زور، ہائے، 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 ہائے۔ جی آ ڈوگرا۔